علیکم۔ کی حال ہے میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا سارے میرے دوست بالکل ٹھیک ہون گے۔ اگلے دن جناب تہانوں گندم وکھائی سی، کنک جنوں کہندے نیں، تے اج میرے پچھے تسی جے کو ویکھ رہے ہو، ایہہ سرسوں ہے، مثلاً جنوں سریوں آکھدے ہو پنجابی چ۔ تے ایہہ ساری فصل تہانوں پتہ ہے بالکل پک کے تیار ہو گئی ہے، اور گندم دی وی جیہڑی ہے نا، اوہ وی بالکل تیار ہو گئی ہے۔ تے انشاءاللہ بس تھوڑے دناں تائیں گندم والی وی کٹائی ہون والی ہے تے سریوں دی کٹائی ہو رہی ہے۔ پڑھولا تہانوں نظر آ رہیا ہے ایدھر جی، کیمرہ مین میرا وکھاندا ہے تہانوں، پچھے کلیئر نظر آ رہیا ہے۔ ہاں جی، تے ایہہ جناب ایہدی کٹائی ہو رہی ہے۔ تے ویکھو پڑھولا پہلاں چیک کرو۔ تے تسی ویکھ رہے ہو جناب، پاکستان وچ تسی پڑھولے ویکھے ہونے نیں، بہرحال ایتھے وی ویکھو آ پڑھولے۔ تے بہت ہی وڈا سارا ایہدے ہو کے کٹر لگے ہے، اور پوری ایہہ جناب میری ایہنے ایریا پچھے جیہڑا نظر آ رہیا سارا کور کرنا ہے۔ ایہہ میرا کیمرہ مین تہانوں ایدھروں وکھا دیندا ہے۔ تے ویکھو تہاڈے پچھے، میرے پچھے جناب تہانوں مشین نظر آ رہی ہے۔ تے بہت ہی زبردست منظر ہے، بہت ہی پیارا۔ تے مشین چ ویکھو۔ اور ہوا چل رہی ہے، دھوڑ بہت زیادہ ہے، تہانوں نظر آ رہی ہے پچھے میرے۔ تے ایہہ جناب ایتھے دی مشینری ہے، اور ویکھ لو قدرت دا حساب، پاکستان وچ ہن مونجی لاندے نیں پئے، تے ایتھے ویکھو گندم دی کٹائی تے سرسوں دی کٹائی ہو رہی ہے۔ کمال ہے، ایہنوں آکھدے نیں نا رب دی قدرت۔ تے یقین کرو میں گزر رہیا سی، میں کہیا چلو ہلا بہت ہی پیارا سین ہے، ایہنوں کیپچر کر لئیے۔ ایہہ میرے ایدھروں ویکھو پچھوں کتنا پیارا منظر ہے، توڑ تک تہانوں پچھے نظر آ رہیا ہے۔ اور دھوڑ جیہڑی ہے بہت زیادہ اڈ رہی ہے جی۔ تے میں تہانوں زوم کر کے مزید وکھانا، کلوز کر کے۔ ایہہ نال ہی جنگل ہے، ویکھو کتنا پیارا جنگل ہے تے ہرا بھرا۔ ہاں جی، ویکھو ہاں جناب، کس طرح اوہ پچھے اوہ بھو جیہا کڈھدی پئی۔ بہت ہی زبردست جی مشینری ایہناں کولے۔ اور ایہہ جیہڑا کٹر ویکھ رہے ہو نا اگے، بہت ہی وڈا ہے۔ اوہ گھوڑے نظر آندے نیں پئے تہانوں، تھوڑا جیہا وکھا دیویے۔ واہ جی واہ۔ کیا ہی بات ہے نا۔ لو ہاں جناب، ایہہ تسی ویکھ رہے ہو، پڑھولا جیہڑا لگیا سی، اوہنے کٹائی کر کے نا سرسوں دی، تے ایہہ ہن اوہ جناب خالی کر رہیا جی۔ ویکھو جناب، ایہہ جیہڑا بیں ہے نا ایہدا سرسوں دا، اور میں کتھوں کیپچر کر رہیا، ایہہ نزدیک ہے، میں تہانوں اوہ وی دسنا۔ ہاں جی، ویکھو۔ اور فیر نزدیک کھڑنا سو میں، کیونکہ اوتھے تہانوں وکھانے آں۔ اور دھوڑ بہت ہی زیادہ ہے۔ اک ایہہ ٹرالی جیہڑی ہے، اوہ لاہ آیا پراں، اوہ پراں کھڑی ہے، اوہ وی میں تہانوں وکھانا کیمرے دی مدد نال۔ ہاں جی، ایہہ جناب بھر کے تے رکھ آیا۔ اوہ اوتھے اگے مینوں ہرن وی نظر آئے نیں دور بہرحال، اوہ نکل گئے نیں میرے موبائل آن کرن تک۔ بہرحال میں کوشش کراں گا جے میرا کیمرہ تہانوں نا وکھا سکے ایتھے۔ جی دوستو، ویکھو ہرن، بہت ہی پیارا جناب ہرن۔ اور ایہہ کیمرے نال ہی نظر آندا جے پیا۔ آہ اک اگلی سائیڈ تے وی آ، اوہ ویکھیا دوڑدا پیا۔ یقین کرو، ایتھے کوئی بندہ ایہناں نوں نقصان نہیں پہنچا سکدا بالکل۔ اک ایدھر وی میں تہانوں کوشش کرنا وکھان دی کیمرے دی مدد نال۔ ایہہ ویکھو جناب، واہ جی واہ۔ ایہدے کول بے شک چلے جاؤ، تہانوں کوئی بندہ نہیں آکھن لگا، نہ کوئی ایتھے نقصان کردا اے کوئی، وا ایہناں نوں پھڑ لے یا کوئی ایہناں نوں مثلاً مار کے لے جائے، بالکل نہیں اس طرح دا۔ تے ایہہ جناب مشین ویکھ رہے ہو لگی، اور میں اک واری فیر کلوز کر کے وکھا دینا، ڈرائیور وی تہانوں وکھا دیویے وچوں۔ اصل وچ دھوڑ بہت زیادہ نی کہ ڈرائیور وی میں تہانوں نظر تے آ رہیا ہونا اے۔ جی دوستو، تسی ویکھیا جناب، مشین تھوڑی جیہی دور چلی گئی اے ساڈے توں، اور میں کیمرے دی زوم نال وی تہانوں وکھایا اے۔ ایہہ جناب، ایہہ جیہڑا احاطہ اے نا سارا، ایدھروں اوہ گٹھ توں لے کے تے ایدھر ایہہ سائیڈ تے اوہ تسی روڈ پراں نظر آ رہیا تہانوں، اوہ تک جناب تقریباً 2 کو کلومیٹر بن جاندا ایہہ تک۔ ایہدا کم اے مشین دا جناب، ایہنے سارا نا اج ختم کرنا اے۔ تے میں گزر رہیا سی، میں کہیا چلو دوستاں نال تھوڑا کلپ شیئر کر دئیے۔ تے بہت شکریہ سب دوستاں دا۔ انشاءاللہ جناب بہت جلد نواں ویڈیو لے کے حاضر ہوواں گے۔ تے تب تائیں مینوں دو اجازت تے رب سوہنے دے حوالے۔